في رسول الله أسوة حسنة لا يدخل الجنة قاطع نزل على محمد وهو الحق إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم ایک ٹیبل فین تے منگاؤ ذرا ٹیبل پنکھا ایک پیڈسٹل فین پنکھا لے آؤ ایک اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد معزز آمین حضرات، سننے والی میری باز در احترام ماؤں اور بہنوں، دیگر مضافات سے آنے والے غیور مسلمان بھائیوں، دوستوں، بزرگوں، اہلیان چھوٹا دیالہ کے غیور مسلمان بھائیوں، یہ شادی کے موقع پہ پروگرام ہے۔ میرے بھائی محمد عثمان صاحب جنہوں نے اپنے والد کے جانے کے بعد بھی شادی کے موقع پہ بھی دین کو ہی یاد رکھا۔ کچھ باپ ایسے ہوندے نے جڑے زندگی چولادہ کولو خود اپنی قبر اپنا حشر خراب کراندے نے، ایسی ایسی رسم و رواج شادیاں تے کرن دی اجازت دیندے نے کہ جڑا قیامت نو ناقابل معافی جرم بن جانا، کہ اللہ نے کہنا میں تینوں صاحب اختیار بنایا سا، انتقال تیرے نام۔ بچے باتیں نہ کرو یار، ہن بس چپ کر جو، ہن بیٹھ جو، آجو ہن گلہ نہ کرو، بس پلیز آجو، جگہ نہیں لاب دیا میرے جوڑا جی بھائیو، آجو آجو۔ وہ مریوں کسانہ دی جوڑا جی بیٹھی ہے، میرے جوڑا جی بہ گئے ہیں۔ بھی گل تسی سنو بیٹھ کے آ کے ماشاءاللہ انہاں شادی دے موقع تے دین دی بات اور دل خوش کر دیتا ہے۔ کتنے بندے قیامت نو لا جواب ہو جانے چھوٹے کیالے چوں۔ اللہ کہے گا بھی منڈے نے مہندی کیتی، جی مولا کیتی، منڈے نے قوالی نائٹ کرائی، جی کرائی۔ اللہ کریم نے فرمانا ہے کہ تو ایدہ باپ ہے، جی باپ۔ اس بچے نے جو نبی کریم دے خلاف نچنا ٹپنا کیتا، جی کیتا۔ اللہ کہنا تینوں میں 5 کلے دیتے سی، مولا 5 کلے دیتے سی، 10 بھی مجھاں بھی دیتیاں سی، مولا دیتیاں سی۔ فرمایا کہ اینا کچھ میں تینوں دیتا، تو اپنی اولاد نو منتقل کر کے آئے ہیں، صاحب اختیار سا۔ اگر تو اپنے حکم نہ میرا حکم مان کے اولاد نو سدھے رستے تے نہیں پا سکیا، تے پھر آج میں نو جواب دے دے کہ کنے تیری اولاد نو سدھے رستے تے پہنا سی، بندہ لا جواب ہو جائے گا۔ آج کتنے باپ ہے چھوٹے کیالے وڈے کیالے دے اندر کے جڑے خود اپنے بچیاں دیاں مہندیاں تے نال نچ دے، وال تمے دی کوڑی ہوندی اثر ہوندا وچ ویاں۔ تھوڑا جا سائڈ تے ہو جو نا، اے واہ گیا یا قریب لائے ہاں، تو ایڈی دور لاؤن دے ہیں، ایتھے لائے قریب، سپیڈ کم کر رہے ہیں۔
ول تمے دی کوڑی ہوندی اثر ہوندا وچ ویاں جیڑا کام ماواں کردیاں اوہ کردیاں تیاں ماں پر تھی پتا پر گھوڑا بہتا نہیں تے تھوڑا تھوڑا اثر ضرور ہوتا ہے۔ آج جتنا مجمع ہے نا ہنے میں کہاں جی بڑی عاشق رسول بیٹھے تے نبی کریم نے فرمایا کہ دو جگہ تے کسے دا تانوں پتہ لگ سکتا ہے دیندار ہے یا دنیا دار۔ دیندار بندے دی دو جگہ تے مصطفیٰ نے پہچان دسی۔ میرے بہت پرانے دوست 20 سال پرانے دوست ہے بھائی محمد رفیق، وہ جوان سی جلسیہ دے مینوں لے جانا آج چٹی داڑھی ہو گئی ہے۔ میں دعا کرنا ہے میرے بھائی عثمان دی شادی دے موقع تے جلسہ ہے، اللہ بھائی ارشد دی قبر نو جنت دا باغ بنائے۔ بابا جی محمد علی صاحب انہاں دے دادا، اللہ انہاں نو بھی جنت چالا مقام دے۔ انس جٹ میرے بھائی خویس اور ابو بکر اور بھائی جنہیں انہاں دے عزیز کزن دوست شادی شریک نے، اللہ سب دیاں قبراں جنت دا باغ بنائے۔ اور مولانا صدیق صاحب جو استاد محترم جامعہ سلفیہ میں پڑھاتے رہے، اللہ ان کی قبر جنت کا باغ بنائے۔ اور رانا میرے بھائی زاہد توصیف صاحب، انس صاحب، عبدالستار صاحب، عامر شہزاد صاحب، رانا عثمان، یہ بڑی محنت کی انہوں نے پروگرام کے لیے۔ انس بھائی تو ویسے میرا بیٹا ہے، روز رابطے چ رہا کہ مدری صاحب لازمی پہنچنا۔ بیٹا یہ موبائلوں کی نہ لائٹیں نہ جلائیں، جینی لائٹ نہ مولوی نہیں نہ چمکنا، تیری نکی جی نہ بھی نہیں چمکنا۔ تے نایا بھی کرتا ہوں تے پائیا میل جمی ہے تے تو موبائل چمکاؤندا پھرنا ہے، چاواں ماریا کر چاویاں۔ جنہ مجمع جی تسی توجہ رکھو گے نا تو میں تانوں گل سمجھانی ہے کہ آج کتنے دوست احباب بیٹھے جنہ دے کول اختیار نے مگر نہ اولاد نو مہندی تو ڈک دے، نہ اولاد نو نچن ٹپن تو ڈک دے۔ تے میں تے انج کہنا ہونا وا ناصر مدنی کھریاں گلاں کرن والے مولوی دا نام ہے، میں بلاوندا نہیں ہوندا، ڈردا بھی نہیں کہے پوندا۔ ہاں جی جڑی رات قبر چوں تے ہونی تے ایتھے بہتی دیر رہ کے کرنا کی؟ آ گل جڑی سیدھی کھری او سن لو، تسی ایمان نہ دسو بھی بندہ اللہ اگے بھی لاجواب ہو گیا تے عوام اگے بھی لاجواب ہو گیا۔ دو کماں تے دین سمجھنا ہے۔ اللہ دے حبیب نے فرمایا کسی نو دیندار کہنا ہے، کسی نو اللہ والا کہنا ہے کہ واقعی دین اسلام دا پیروکار، تے دو جگہ تے ویکھ کے کہنا ہے۔ اونج نہیں ایویں کولو کہہ دینا بھی عاشق تے بھی عاشق ہے۔ فرمایا جدی خوشی چ دین شامل ہوئے تے جدی غمی چ دین شامل ہوئے، اپنی خوشی چ بھی اللہ رسول نو شامل کرے اور اپنی غمی چ بھی۔ ہن کنے کہالے چ ویاہ ہوندے نے تے کسے دی ویلی چ نچن ٹپن ہو جاندا ہے، کتے محک ملک آ جاندی اور روزیاں چ مولویاں نو بیڑا گر کر دی ہے۔ وہ بولو ہن ٹلے پہ گئے منڈے اور روزیاں چ مسیتے آ جاندی تے وہ کہندی ہے میں توبہ کر لی میں تبلیغ کروں، تے مڑ کے 11 مہینے دی بکنگ جاری تے جٹ کٹے ویچ کے بھی وہ تے لا دیندے۔ انہاں جٹاں دے مولوی سد لیا نا، میں سچی گل کر رہا ہاں۔ جنہ مجمع ہے جی میرے چن مکھن ملائی نوٹ کرو۔ ہن ایمان نہ دسو بھی پہلے دن منڈیا کیتا ہوئے ناشتہ، دوجے دن کیتی ہوئے مہندی، ساریاں کڑیاں منڈے کٹھے کھلو کے پھول پھول سٹے ہون تے منڈیا ڈانس کے تے پترو تسی گلاں کرنوں ہٹنا ہے کہ نہیں ہے؟ لہدا شرارتیا تو ادو دا لگا ہے ادھر، چل ادھر ہو جلدی کر، تو ہی ادھر ہو پتر، گلاں نہیں کرنی میں ادو دا تینوں ویکھن دیاں ساتھ۔ کتنا مجمع ہے، میں اینی کڑوی گل کرنی تو حیران ہو جانا ہے۔ جدو پہلے دن ناشتہ کر لیا، پھر مہندی کر لی، پھر جناب اور ناشتہ کر لیا، پھر میرج ہال دے کے باہر کھلو کے لڈی پا لی، پھر چانگرا مار لیاں، تیاں لیاں دے گھر شرم آنی چاہیے، ہانگرے مارنے تے لڈی پاؤنی تے پیسے سٹ کے تے لالا لالا کرنی تے فیرنگ کرنی تے اندر پھر میاں نہیں بیٹھے ہوندے نے نکاح پڑھاؤن لئی، تو پھر انہوں یہ چاہیے دعا کرے مولا جڑا انہوں نے پرسوں دا کنجرخانہ شروع کیتا ہے انہوں ویکھ کے نکاح قبول فرما۔ پھر یہی بنتا ہے نکاح تے عبادت ہے، اور عبادت نہ سارا کنجرخانہ جوڑیا ہے۔ مینوں دنیا دی کوئی عبادت بخاؤ
جدے نال عبادت بھی ہوئے تے شیطان دا کنجر خانہ بھی نال جڑیا ہوئے کوئی عبادت دکھاؤ دنیا کی شیطان بھی آندا ہونا ہے کہ اینا دے ہوندیاں مینوں ایتھے آن دی کوئی لوڑ نہیں گی اے جانم تے مولوی جانم مولوی چارہ بیٹھا ہوندا ہے کاچ رجسٹر مار کے تے انہوں کہنا پہندا ہو 2 منٹ نکاح دا خطبہ تے سن لو مولوی تو ہی پڑھاؤ ایتھے ہن خطبے سننا ہے کئی یہ جو جپانی پھل بھی بیٹھ بیٹھے ہوندے نہیں سچی گل کر رہے ہیں میں مولانا میں کئیاں میں تے ایک جگہ دے ہوتے میں جڑاں والے میں نکاح پڑھاؤن گیا تے میں تے کہا پدوکاں والے ہو باہر تسی بڑی کھڑ کھڑ کر لیے تے اتھی ہن چپ کر کے سن لو میں او دے وچ گیا تقریر تے تانوں بھی میں کہنا سمجھاؤنا تھوڑا جہا کرسی تھلے کر لانا آ پکھا ہے میں کرنٹ لگ گیا تے خون تے اگے نہیں ہے گا آجو ایتھے آجو نہیں صحیح گل ہے قاری صاحب نے ساری عمر اتنے کچھ بالکل قاری صاحب نے اللہ صحت دے کھوایا پیا کرو اپنے پنڈ دے مولوی ایک میرا یار ادھر ماڑا بیٹھا ہے وہ کتنے چلے گیا آ بلال صاحب تے ایک ہو تے بزرگو تسی انہاں نوں ذرا کو خدمت سیوا کرو ہاں ایک مجھ جڑی ہے نا ہر مسجد والے نوں علیحدہ رکھنی چاہیے تاکہ مولوی صاحب دودھ پین تے ہرے ہوں ہاں جی میں سچی گل کر رہا ہاں سارے پنڈ والے آئے نا جمع ہو گئے جدوں میں آیا ہاں بندے 15 بھی بیٹھے ہن ماشاءاللہ سارے میرے چن جمع ہو گئے نے اللہ انہاں دا پتر بیٹھ جا میرے تے یقین نہیں ہی تینوں ہے بے حد ویکھو اٹھ کے ویکھن لگ پیا پتر میری گل چ سیدھا ہو کے بیٹھ جا میں تینوں نظر چ تو کیوں شرارتی کرنا ہے شرارت ایمان تازہ ہوئے اللہ راضی ہوئے 2 جگہ دے تے دین ہے تے پھر دین ہی میرے امام عالی مقام حسنین دینا نہ جانو ماننے والا اب ایکنا میرے بچے عثمان نہیں آج محفل پاک دا انتقار کر کے جتنے انقاد دے اندر دوستہ باپ آئے نہیں اس منعقد ہو گیا جناب اعلیٰ جلسہ بیعاد ہوتے تے عزت والی بن گئی محفل تے باپ نو سواب پہنچدا پہ آئی تے میاں صاحب فرمان دینے میاں محمد بخش کے اندر جس تمبے تی گرتی دین دے اسے تمبے پانی جڑے آن میل محمد او ہوئی آن مکانی جڑے تاڑے خوشیاں دے ساکھ نہیں وہ ہوئی غمیاں دے ساکھ نہیں اے دا مطلب تھوڑی جی نا ایکو چلا نال مکسر نہ ہوئے ایکو چلے جڑے خوشیاں دے ساکھ نہیں وہ غمیاں دے ساکھ نہیں آج کنے دوستہ باپ آئے نہیں احمد مجتبہ محمد مصطفیٰ نمانے والو عزیزہ نے من عرض کرنا چاہ رہے اپنی خوشیاں چھے اللہ رسول نو شامل کر لو تے اللہ ساری زندگی خوشیاں لی بنا دوے گاؤ فرما جی دیکھتا پیا میں بڑے کمری والے دے چوکی دار آئے نہیں میرے امام عالی مقام حسنین دینا نہ جانو ماننے والو خیرکم رے اہلی تاڑے چو بہترین ہوئے جڑا اپنے اہل و عیال نہ اچھا سلوک کر دائے یہ چھے بیوی بھی شامل یہ چھے ساس بھی شامل یہ چھے ماں بھی شامل یہ چھے باپ بھی شامل یہ چھے دوستہ باپ بھی شامل نہیں یہ دا مطلب ہے شادی کرا کے وکھرے ہو کے خاندان تلق نہیں توڑنا خاندان رشتہ نہیں جوڑنا جدو میرے سرکار مدینہ سلوک الوسیلہ احمد مجتبہ محمد مصطفیٰ نمانے والو میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والے ہو چھوٹے کے آلے دے عباسی آؤ اپنے دل ویچے بات لے جائی نبیاں دے سردار نے فرمایا وے دنیا دے ہوتے جڑے بندے اپنی بیوی نہ اچھا سلوک کر دے نہیں وہ بہترین مسلمان نہیں میرے آقا فرماندے نہیں تاڑے جو بہترین ہوئے 2 ہی ہستیاں نے جڑیاں تیرے واسطے کوئی چھڑ دیاں نے ایک ماں باپ ہے جڑا اولاد واسطے سب کوئی چھوڑ دیندہ ہے اپنے نوے کپڑے نہیں سواندہ پرانے کپڑے آتے عمر گزار دیندہ ہے عرض کردہ ویکھانا میرے بچے عثمان نو پالے آؤ آسے آسے عمر گزاری تے جلے خار ہزاراں مالی باغ نہیں ویکھن دیندہ جدو آیاں باغ بہاراں آج عثمان دے چاچے
چچے بابے تائے رشتے دار بیٹھے نے پر جنہیں جمعہ سی جوان کیتا 21 اپریل کل تے میرے بابے نو گئے 28 سال لگ جانا وے اس دنیا تو گئے تے میں بھی ویکھیا اسی 5 بھرا 3 بہناں پر ایک دی بھی باپ نے خوشی نہیں ویکھی تے جویں عثمان سویرے جنجے چڑھے گا تے جناب سارے گھر چ خوشیاں آن گیاں پر آسے آسے عمر گزاری تے جلے خار ہزاراں مالی باغ نہیں ویکھن دیندا جدو آئیاں باغ بہاراں کئیاں دلہیاں دے باپ نہیں ہوندے کئیاں دلہیاں دیاں ماواں نہیں ہوندیاں تے او قبراں دے وچ جا چکیاں ہوندیاں تے دلہے ویالے دن شگن دی کرسی تے بیٹھ کے آنسو بہاندے نے جدو ماسی پیار دے روندی ہے تے آندی لے وے بچیا میں ماں والا پیار تے نہیں دے سکدی تے ماسی والا پیار لے لاؤ میں شعر پڑھنا ہونا میں اوتے جملہ بڑا درد والا جملہ ہے انہوں نے جناب والا مینوں دس دیتا عثمان دے والد دنیا تو گئے تے میں تے خود دکھی ہے اس لفظ دے اندر جناب جی دنیا چ لفظ بڑا وڈا ہے ساڈے گھر وے چھاں ہوندی سی ویڑے بیٹھے ماں ہوندی سی دور میرے تو بلا ہوندی سی ویڑے بیٹھی دوا ہوندی سی دور آواز کھچے ہاڈے گھر وے چھاں ہوندی سی ویڑے بیٹھی ماں ہوندی سی رات براتے آ جاواں میں رات براتے آ جاواں میں رات براتے آ جاواں میں لیٹ سویرے ہو جاواں میں تازہ روٹی تیار ہوندی سی اے روزے گزرے نہیں کنے بیٹھے نے ماواں دیاں وے پتر دودھ لے آؤ وے دہی لے آؤ وے ساری دی زان ہو گئی وے 20 منٹ رہ گئی وے 25 منٹ رہ گئی وے 15 منٹ رہ گئے نہیں وے پتر 10 منٹ رہ گئے نہیں اللہ جاندا جدن ماں پہ ٹر جن بھرا ایک وراں کہندا اٹھ لاؤ بہن ایک وراں کہندی اٹھ کے کھا لاؤ بھابی ایک وراں کہندی اٹھ کے کھا لاؤ مامی ایک وراں کہندی اٹھ کے کھا لاؤ چاچا ایک وراں کہندا کھا لاؤ اینے منٹ رہ گئی ایکو وراں سارے رشتے جگاندے پھر بندہ ستیا ہی رہ جاندا ہے ایکو رشتہ جگتے ماں دا ہے منجی کول میں روٹی لے آنی ہے اس لیے تے کیا کرنا میں پاس بلاتی ہے دودھ بلاتی ہے لوری سناتی ہے یاد جو تیرے پل پل مجھ کو آتی ہے ہر خوشی دے موقع تے بچڑے ماپے یاد آندے نے ہر خوشی دے موقع تے بچڑیاں ماں یاد آندیاں نے ہر خوشی دے موقع تے بچڑے باپ یاد آندے نے پاس بلاتی ہے دودھ بلاتی ہے لوری سناتی ہے ڈھونڈ کے لاتی ہے یاد جو تیرے پل پل مجھ کو آتی ہے اور میں اپنے بیٹے عثمان نو کہاں گا گھبرانا نہیں دنیا چ تیرے چاچے تائے تیرے نال جنجے چڑھن گے تیرے کزن نال چڑھن گے پر ایک جملہ بھی یاد رکھی تو تے دنیا چ بڑا پیار ویکھے آئے میرے کملی والے محبوب دی ماں میں منو کہندیاں آمنا پاک میں منو کہندیاں نہیں میں منو کندہ نہ لگ کے رونا دیوی انو ماں یاد نہ آن دیوی انو ماں توجہ میرے وال نہیں میں منو کندہ نہ لگ کے رونا دیوی انو ماں یاد نہ آن دیوی انو باپ جیسا پیار دیوی انو باپ جیسا پیار دیوی نیام نہ ذرا حوصلہ کر نیام میں امن انہیں کے بابا نہیں تکیا آجی اممہ بھی ٹھر چلی ہے تے جنہوں نے کمری والے محبوب دی عمر 6 سال دیئے تے میرے مدنی
کریم دے مروں دی کیوں وے میرا لاڈ محمد، وے میرا پیار محمد، وے میرا دلدار محمد، وے میرا سون محمد، وے میرا مکھن محمد، وے میری ملائی محمد، وے میرا چھاد محمد۔ پتر شالا جوانیاں مانی اگے بابا نہیں تکے آؤ، آجی اممہ بھی ٹوڑ چلیے، اگے بابا نہیں تکے آؤ، آجی اممہ بھی ٹوڑ چلیے۔ تے میرے کمری والے محبوب دی ماں دیئے، پترا میرا رونا کڑی دی کڑی، تیرا رونا ساری عمران دائی۔ میں جملہ کمانگا درد والا جدو میرے امام عالی مقام دے نانا پاک ممانے والوں، میرے مدنی کریمہ ایکو چراغ ذرا نال تھوڑی جی ایکو حضور سرکار مدینہ دا کلمہ پڑھنے والے ہو، احمد مجتبہ مانے والے ہو۔ میرے نبی دی عمر 8 سال دی ہوئی تے سرکار دی ماں تو بعد دادا دنیا تو چلے گیا تے سنو ذرا تے آنا 5 اونٹ لے کے تے سردار ابو طالب کر گئے تے آندے ابو طالب جاننا ہوئی تو تے عبداللہ ایک ماں وچوں جے تے میرے بچڑے محمد دا ہاتھے انہوں کرنا نہ لگ کے رونا دیوی، انہوں ماں یاد نیان دئی، انہوں عبداللہ لے پیار دیوی تے 5 اونٹ میرے محمد دے حق میر ویچ لکھ دیوی۔ اس دور جو میرے نبی دے دادے نے 5 اونٹ حق میر ویچ لکھے۔ سنیے ذرا تیانر سرکار ابو طالب دے دیتے کہ انہوں کدھا نہ لگ کے رون نہیں دینا، انہوں پریشان نہیں ہون دینا تے 5 اونٹ حق میر چ لکھ دیوی۔ میرے نبی کریم دا چاچا پھر دنیا دا عظیم چاچا بنے آؤ جنہیں سارے مکے نال وڈ لے آؤ، سارا مکہ چھڑ دیتا پر محمد دا ساتھ نہیں چھڑے آؤ۔ تے پھر پتیجے نو ہی آیا سیدہ خدیجہ الکبریٰ توجہ میرے وال ہندیانیات کا میں تیرے بھتیجے محمد نہ نکاح کرنا چاہنی ہے تے بھتیجا بھی بڑی شان والا ہے، جے باپ سر تے نہ ہوئے میں اپنے پتر عثمان نو کمانگا ہوں، اپنے چاچیاں تایاں نو باپ سمجھنا ہوئی، اپنے مامیاں نو باپ سمجھنا ہوئی، اپنے نانے دادے نو باپ سمجھنا ہوئی، انہاں دے مشورے نال زندگی بسر کریں تے ہمیشہ سوچ روے گا۔ سرکار نو جدوں پیغام آیا عرب پتی عورت سیدہ خدیجہ الکبریٰ سلام اللہ یاد آؤ تے سنو اے پترو اپنے ماں پہنوان دیئے ڈونٹ ٹچ می لائف، تم کون ہوتے میری زندگی میں انٹرفیئر کرنے والے۔ 16 پرو میکس ماڈل یہ جتنے میرے چاند یوٹیوب ماڈل، فیس بک ماڈل، مسنجر ماڈل، ہیکی ماڈل، ویب سائٹ ماڈل جتنے میرے چاند بیٹھے آج نوٹ کر لو۔ میرے نبی کریم نے 25 سال دی عمر چے مول پاتا چاچے داؤ، جے چاچے نے باپ بن کے وکھایا تے میرے نبی نے بھی پتر بن کے وخا دیتا۔ حرب پتی تاجر دا کھاتا آیا یہ تاجرہ عورت آدھی ہے میں محمد کریم نہ نکاح کرنا ہی تے میرے نبی کریم آدھے چاچا خدیجہ الکبریٰ دی طرف کھاتا آیا ہی پیغام آیا ہوئے کہ میرے نہ نکاح کر لو نہ سوار کرنا گائنے بیٹھے جے عرض کرنا چاہ رہا ہوئے تے ابو طالب خوش ہو گئے آدھے پترہ مول پاتا ہی میں تینوں پالے آسی تے آج مول پا دیتا ہی پوچھ گئے پر میرے ویر ویکھنا نصیحت تھی جنانو دپنا چا کریے مکی میرا ایک بیٹا تے 4 بیٹیاں ہیں تے میرے والد نے 5 پتران دی شادی نہیں ویکھی تے میں ہو دل ویکھ کے یہ دعا کرنا ہونا مولا مینوں اے دی جنجے چاڑ دیویں تے مینوں اے دی خوشی وکھا دیویں آسے آسے عمر گزاری تے جلے خار ہزاراں مالی باغ نہیں ویکھن دیندا جدوں آئیاں باغ بارو جدوں میں کسی دے نکاح تے جاواں مینوں آپ لوکی آندے نے پتہ نہیں لوکاں نوں رون کیویں آ جاندا ہے تینوں لکی ہوے تے پھر آوے نا اس دولے ول ویکھ کے مینوں اپنا باپ یاد سہ سہ جوڑ سنگت دے ویکھے آخر وتھا پیاں جنہ باجوں چٹنی سی لنگدا او شکلاں یاد نہ رہیاں میلا میلیاں دا یاراں میلیاں دا
امام زادے سنگ چھڈ گئے نے یاراں بیلیاں دا ایک دن اساوی مدنی ٹر جانا کنڈا مار کے نا حویلیاں دا ایتھے بزرگ صابر نظر نہیں آندے ایتھے میں نے پچھلی بار مسیح تے سنیا بابا صابر پٹو میرے والد صاحب دا نام بھی صابر سی تے صابر صاحب نہیں نظر آتے میں جنہیں دوست بیٹھے جے تانوں پیغام دوں زندگی چ قدر کریا کرو مویاں تے ہر کوئی یاد کر لیندا ہے ہر کوئی کہندا بڑا چنگا سی وہ زندیاں نال پیار ورتیا کرو میں جملہ کہاں گا رہتے آندے نال بڑا درد والا ہے عرض کرنا چاہ رہا ہوں جی جملہ بڑا درد والا ہے حضرت سرکار مدینہ دا کلمہ پڑھنے والے ہو چھے سے جوڑ سنگت دوکے آخر ویتھا پیاں جنہ باجوں چٹنی سی لمدہ وہ شکلہ یاد نہ رہیاں وہ ٹر گئے یار محبتہ والے تے لے گئے نے نالی ہاسے یار محمد من دل نہیں لگدا من جائے کیڑے پاسے کی نام سی عثمان دے والد دا بھائی ارشد جٹ نو جرا بیا لاؤ کنیاں فکراں سی پتر وے آواں گا پر ویرا اج دنیا دے تے چاچے بابے خوشیاں سے شامل ہو گئے میں شعر پڑھاں گا کپڑا پٹے ترو پا لگدا تے دل پٹے کس سینہ اوے اپنے باجے محمد بخشا اپنے باجے محمد بخشا دیکھی مرنا کی جینا اس لیے کیا کرنا میں چھت پنجرے اڈ شہباز گئے کر عرشاں والے پرواز گئے کر وتھاں دور دراز گئے فانی چند دن جگتے جی گئے نے پھر موت پیالہ پی گئے نے یہ تو سب مسافر تھی گئے نے جتنے یہ میرے چان آئے نے دیکھونا اب بچہ خوشیاں سے شامل ہو گیا یہ دے چان نہ بیالا عثمان دی خوشی جو یہ دے چاچے بابیاں دے یہ دے قسم نے اللہ انہاں بچیاں دی عمرہ چے برکت پائے یہ جتنے آج اپنے یار دی شادی دے موقع تے آئے نے تے خوشیاں نہ بھی یہ کدی تو کٹھے دے دے میں نو کٹھے تو نہ کرنے پہن اللہ میرے یار دی یہ دا کی نام سی اے میرے چان رانا زاہد تشریف اور دوست اے دوویں پرانے اللہ انہاں دی عمرہ چ برکت پائے صحت والی زندگی دے وے محبت والی گل کنا مجمع بیٹھا وے میں تانوں سمجھانا چاہنا وے انج دے یار ہون جڑے یاراں دیاں خوشیاں نو اپنیاں خوشیاں سمجھن انہاں دیاں غمیاں نو اپنیاں غمیاں سمجھن اور میں جملہ کہاں گا حضرت سرکار مدینہ سنو قلب و سینہ نو ماننے والو آ میں تینوں دساں دیویں جناب اعلی لوکی درد ونڈاؤں دے نے آ میں سمجھاواں ذرا دھیان دے نال جویں بچہ سویرے جنجے چڑھے گا تے سارا خاندان نال جائے گا اور لاڑے دی سویرے بڑی قدر و منزلت ہوندی ہے لاڑے دیاں بڑیاں موجاں ہوندیاں نے جتنے یہ میرے چان مکھن ملائی ہے ماشاءاللہ پتر تیرے بیاہ تے بھی انجی سٹا ماشاءاللہ اللہ دی عمر چ برکت پائے ہاں تے اپنے ابے کو اور لیا یہ چانے ماشاءاللہ بابر ظہیر دے بچے نے اللہ انہاں دی عمرہ چ برکت پائے تے جا پتر تیری ساس تینوں ساری عمر چھوٹا گوشت کھوائے آج تو ہی دعا آئی تنور اور کہو ہے آمین کہو ہے اللہ جڑے نہیں بولے گوبھی کھا کے عورت سارے آمین کہو دوبارہ آوے کوئی نہ کیڑی کاری ہے اجے چلیا کتھے تیری ساس بیٹھی ہے کتھے تسی جے 50-10 سالہ دے ہیں اونج ویسے نا منڈیاں دا بیاہ چھتی کرنا چاہیے ایتھے جنیاں نو کہیے نا منڈیاں دا بیاہ کرو نہیں اجے منڈے پیراں تے نہیں کھلوتے منڈے کنداں ٹپی جاندے نے منڈے چھتاں ٹپی جاندے ویلا جاندا تھانے وڑی جاندے تے اندر پیراں تے نہیں کھلوتے سچی گل کر رہے ہیں 20 سال دے منڈے نو بیاہ دینا چاہیے 18 سال دی عمر دی شادی کر دو
जे 40 च इजराइल आए एक बच्चा 21 साल का तो छड़ के जाएगा क्यों जी। तो जो करनी 35 फिर 40 च इजराइल आंदा अल्लाह इन्हों को 5 साल दे देंदा। अल्लाह आंदा है मैं 15 साल की उम्र जिस बच्चे नूं बालग किया मैं तो 25 साल दिते सी अंतरे तुसी निकले जे 25 साल अल्लाह ने दिते। और बोलो बई जे 35 साल कई मुंडियां नूं वेना ओए विआह करा लो तुहाडे वाल उड़ गए नहीं ये साडा खानदानी मसला है। मैं खानदानी मसला नहीं कसला है खानदानी। आ 15 साल के मुंडियां दे क्यों नहीं वाल उड्डे। आ मैं तो अजे तक मैं मैनू मौलवी बनया मैनू कई साल हो गए 40 साल तो हो गए ने मैनू जनाबे वाला मेरे तो वाल उंजी ने। ये खानदानी मसला नहीं गा।